رضا جسکانی اور ایندے تو بعد ذاکر کیسر عباس حیدری ڈیر اسمیل خان مہربانی کرے سن صرف ترہ ترہ منٹ اور کافی ہاں میں کافی پڑھانا لے حضرات موجود ہیں کہ سارے بزرگ سید جناب قبلہ آغا علی حسین کمی نجفی صاحب وہ بھی تشریف رکھ دیں بزرگین میں نوجوانوں کو اپیل کرے سا میو مہربانی کرے سن نال بزرگ ذاکر خان حاجی اقبال حسین خان کندانی وہ بزرگین ساروں دے استاد بھی ہیں کہ میں نوجوانوں کو معذرت نال اپیل کرے سا مہربانی کرے سن پڑھن والے حضرات کافی ہیں انشاءاللہ ساروں کو ٹائم مل سی انشاءاللہ ذاکرین اسے ترتیب نال پڑھ دیا التماس دعا برائے حجت خدا بسم اللہ الرحمن الرحیم اللہم کن مریجی کل حجت ابن الحسن صلواتوں کا علیہ وعلا آبائہ فی حاضہ ساتھ وفی کل ساتھ ولیوں و حافظہ و قائدوں و ناصرہ و دلیلوں و آئینہ حتی تسکنہ ورزقتہ ونوتمتعہ فیہا طویلہ یا رب محمد و آل محمد و عجل فرجا قائم آل محمد چودہ اندیز دست کا مالک تھوڑا ٹورا یا قبول و منظور فرمائے بانیان مجلس سادات برادری دائی خرچ اخراجات لنگر نیاز مولا اپنی بارگاہ اچ قبول و منظور فرمائے جتنے بیمار ہیں مالک صحت کلی عطا فرمائے جتنے بے گناہ قید ہیں امام موسیٰ کاظم دی قید دست کا قید و رہا فرما جتنے بے اولاد ہیں مالک حیاتی آل وارث عطا فرما جتنے محبان آل محمد اس فانی جہان تو ٹر گئے حاضرین دے بزرگ بانیان دے بزرگ میرا مالک انہ سارے دے درجات نو بلند فرما سارے وارث حقیقی امام منتقم بقیت اللہ وارث خون حسین یوسف سید آدا جل ظہور فرما تمام دعاواں دی قبولیت دی خاطر مل کے صلوات صلوات بڑ نازم عبادتیں پھر بھی باواز بلند صلوات اے مومن مرد آباد حسین تیرے کیتے کار روان نہیں میرے تو بعد ہزاراں درجے بہتر پڑھن والے میرے عزت والے ویر بزرگ علماء تشریف فرمائیں بغیر کسی انتظار دے پہلا لفظ مصائب دا اے مومن مرد آباد حسین تیرے کیتے کار روان نہیں یا نال خلوص دے آیا کر یا وچ مجلس دے آ نہیں تیرے پاس سے نال بیمار ہو سی ہوں دے دکھے ہوئے زخم دکھا نہیں بازارہ وچ ہن وال کھلے دوبارہ وال کھلا جی بسم اللہ کرا میں نو کرا بسم اللہ کرا میں نو کرا اے مومن مرد آباد حسین تیرے کیتے کار روان نہیں یا نال خلوص دے آیا کر یا وچ مجلس دے آ نہیں تیرے پاس سے نال بیمار ہو سی ہوں دے دکھے ہوئے زخم دکھا نہیں بازارہ وچ ہن وال کھلے دوبارہ وال کھلا نہیں ادرا دویلا شان دا دربار تو روتے باویں ہے کر تیری اپنی مرضی کمینے میرے امام کو سڈے ادے سجاد تیریاں قیدہ ریا ان وطن تے ٹرون بسم اللہ کران دیاں دے پردے انہیں میں نو کران بسم اللہ کران میرا امام دیکھ کے دے کہندہ وطن کہرا وطن کمینہ دیکھ کے دے سجاد تیرا وطن تے مدینہ غریب ادے مدینہ میرے نانے محمد دے شہر ادے نجف ٹروان غریب ادے نجف میرے دادے علی دے شہر ادے کربلا ٹروان غریب ادے کربلا میرے باب حسین دے شہر میرے وطن دے شریف ازاد آ رہے بیٹھے ہو دور تو حضرات آئے بیٹھن اگلے جملے تے امیر بندہ ہو سی جر آئے نہ کر سنگ سی کمینہ تنزن دے کیا دے ہیں سجاد تیڑا کیرا وطن غریب آدھے میرا ہوا وطن جتے راش ڈھیر ہوئے جتے ٹرن درا نہ لبے چی بسم اللہ کرام میں نو کرام بسم اللہ کرام دیاں دے پردے ہونی میں جو نو کرام کمینہ دے کیا دے سجاد توں کوئی زیادہ محسوس کر گئے جنگ شزادیاں دے شگل ہوندہ ہے شگل دا نام ہی تڑپائی میرا امام تیرو رو کے بیادے بدبخت شراب دے نشیاں ویچ میری وسدی جھوک لٹائی ہے سیدہ دے میں وطن تے بن کے کیا کرنے میری کہری چیز بچائی ہے سیدہ دے میرے جگر کو کھا بازار گیا ہے میری ہر مستور رولائی ہے
جری رونا کہائی ساڑے پاک ویڑے دیں یو اے شام چو دفن کرائی بسم اللہ کرام اے نو کرام کمینہ دے کیا دے سجاد میں کو بابے دے خون دی معافی دے غریب آدھے میں بابے دی پاک دوارے سا میرے بابے دی خون دی او بارے سے جن چھتری شاہ روکی عبور کی تن غریب آدھے یا گل میں پوپی کل پوچھ کے دسائنہ بسم اللہ دے ختم دا سواب ہوئے میرے دادا استاد مولوی مرید عباس لنگانو بھائی جن او پڑھ دے ہوں دے ہیں امام سجاد دی رت ودی دے کے بی بی آدھے ہیں سجاد وقت کوئی نمی بزار ان سید آدھے نہیں پوپی اما پی آویر دے خون دی معافی منگ دے وی شام دے سمر جفا دا ہی وی واسطہ مادی چادر دا نہ بخشیں خون بھرا دا سید آدھے اگے رولیے وچ بازار آدھے ایویں دل میں ڈاہے آدھا تو ڈس کے ون کل دنیا کو کٹھا حق تے جن زہرا دا جی بسم اللہ کراں میں نو کراں بسم اللہ کراں بسم اللہ کراں بی بی آدھے سجاد جی گالے تو میرا بھرا جیت نہیں گیا سید آدھے ہاں پھوپی اماں بی بی آدھے جرے جیت ونجن انہوں دے مطالبے انہوں سید رو کے آدھے ہائے اماں جرے لوٹیچ ونجن انہوں دے کیرے مطالبے انہوں بسم اللہ کرن دی علی دیا ترے تراضی ونجن بس بھائی جن مقامہ ممبر اپنے عزت علی ویران دے حوالے کران بی بی آدھے سجاد میرا پہلا مطالبہ لکھ دے وے یزید ہر گئے حسین جت گئے میرا دوجہ مطالبہ سر شہدہ دے دے وے ترائے معمل دے وے بشیر مہاری دے وے تو روتے با میں ہے کر تیری اپنی مرضی بشیر دا نام ہے تڑپے میرا امام سید رو کے دے ہائے اما شام دے لوگاں دے نا کیویں یاد کیتے نہیں بی بی ادے سجاد بہو وڈا گئی ہو رے بی بی ادے جڑا مڑی پہلی پیشی ہے دربار دے وچ ایو سجاد ایو بشیر پانی دا چھڑکا ودا کریندا ہے جڑا مڑے محمل دے کولوں گزرا ہے مڑے پاسے کنڈ کر کے ادا ہے بھرا دے رلے کس گئی ہویا تیری جُتی شام نہ آئی ہویا تو کوئی شام دے لائق ہوے بسم اللہ کراں میں نو کراں بسم اللہ کراں بس بھائی جان مل گئے ترائے محمل بشیر مہاری شام دیواروں آکھڑے قدمت عدل آگیا دے مولا رستے دا پیوینے مولا ایک زدہ مدینے دو جا کربلا تو مدینے حکم کرو میں کیرا رستہ اختیار کرنا ہے اجن بھائی جان میڈا امام نہیں بولا جو پچھلے معمل چو آواز آئی ہے رو رو کے آدھیے بیمار کوئی اور آئے جرا میڈی دھی دھی کبر تے ویندہ ہوئے جی بسم اللہ گھرا میں جو تیرا نوکر اوکے تے باوے سوکے بھائی جان غریبان لے قبرستانی چا بیٹھیے ابھی بھی آدھیے بیمار کتے میری دھی دھی کبر روکے آدھے اما سامنے دیکھ آج کی جات تیری دین دی کبر ہے روندی روندی دین دی کبر کو ہاں دینا لائے ایسا روکے آدھے جا گیا ساڑے زیور لہ گئے ابھی بھی آدھے نے تو پوچھ دیا وے اوہ یا ساوتنا دیکھ ڈاوال ویسو ابھی بھی آدھے کبر توں بہرا اوہ بھرا وطنا تے والا وین دئی وطنا لے او کوئی ڈاڈو کا وین کی تیسا ابھی بھی آدھے بیمار بھین سڑین دی روندہ یا بھین دی کبر تے آ بیٹھے بھین دی کبر تے دو ہاتھ رکھے نیسا رو رو کے آدھا بیٹھے تیرے دور میں شما رتو گینے آیا میڈے دردان دی غم خارے میڈے ہر دکھ ویچا جی بابا میں نو کرام بسم اللہ کرام میں جو نو کرام بس بھائی جان مکاما ایتا بھائی جان میڈے امام گل کی تھی میڈی زین کوئی جواب نہیں تھے یا کوئی نا میڈی زین دی کبر شاک کوئی ہاتھ کڑیاں لے ہاتھ بائی رہے نا رو رو کے پیہ دیئے کیوں دور رکھ دائے میڈی کبر یو تے میں پامنے نہیں تو چائیوان جے میں لگی ای چولا پیچھا تھی باؤنا مہربانی کریسا آگا صرف کتنے مجھے پڑھاؤں گا